راجہ ظہور تیہاں دوڑا موڑا نہیں یہ وچے بڑے شامل ہیں ماشاءاللہ مشاہرہ تب گرم ہو گیا ہے یہ گل نہیں تو کھاپڑا آپ تھوڑا تھا سمجھو نہیں نا یہ تو ہونے نہیں بھائی آرک بیٹھو دا آرک ہائی بخت کھریاں سجوں ٹکینا ہوں کدے آج اتبار گیا نہیں جناب چیئرمین چودھری ریاض صاحب کی تشریف کا نیڑے پہ لایا اس کا کھانا دا چودھری ریاض صاحب بھائی مسافر ہائی بخت کھریاں سجوں ٹکینا ہوں کدے آج اتبار گیا نہیں کدے چاند وراغ تے آوان جاوان کدے غضب تے پیار گیا نہیں اور ہاں چڑی دا چمچہ غرض دا بیلی بول خدمتگار گیا نہیں جداں گا ہر کوٹھا اسر گئے یدہ بھی سر کو بھار گیا نہیں بہت مہربانی جی معافی دے تو مبیع تو دا اچھا بھائی محبوب سلطان پہ اندہ ویڈیو بھی بڑھ دیئے اے میرے بڑے محبوب سلطان دی فرمائش ہائی بختہ کھریاں سجوں ٹکینا ہوں کدے اج اتبار گیا نہیں کدے چاند وراغ تے آوان جاوان کدے غضب تے پیار گیا نہیں مہربانی مارون کدے آوان جاوان کدے غضب تے پیار گیا نہیں اور ہاں چڑی دا چمچہ غرض دا بیلی بول خدمتگار گیا نہیں جداں گا ہر کوٹھا اسر گئے یدہ بھی سر کو بھار گیا نہیں بہت مہربانی